ساڈا پرانا پیا مسجد اسا مسجد بھی بنوا لئیے کروڑاں روپیے لا لیں کوئی آخدا یہ ممبر تا بنواؤ نواں میں کہ اس ممبر دے اوتے بابے اور دے قدم لگے ہوئے میں تو باندھا اس واسطے ہیں کہ برکتاں ساریاں اس ممبر دیاں اے ممبر میں بدلاں دا آدھی زندگی وچ نہیں اس وقت بھی جڑا ممبر بنتے آیا اندیاں بھی یہ ترائے پوڑیاں آئیاں ایک اتنے حضور باندھے آئے ایک بچالے ہوندی دے بیٹھا جتے پیر مبارک رکھ دے جدہ سرکار دا ہو گیا وصال تے زمانہ آیا حضرت ابوبکر صدیق دا اور حضرت ابوبکر صدیق فرمایا جتے سونا باندھا اتنے میں نہیں بیٹھ سکتا اتو ایک پوڑی چھڑ دے دوئی پوڑی تے باندھے تے جدہ انہوں تو بعد واری آئی حضرت عمر دی انہوں تو میں تو مرتری پوڑی تے باساں میں تو ابوبکر علی پوڑی تے بھی نہیں بیٹھ سکتا اس لائق بھی نہیں اور وہ حضور علیہ السلام کا پہلے سٹے ممبر بانتے آیا ترائے پوڑی والا رکھی جا آج پہلے نے حضور اتنے بیٹھے یا بیٹھے حالی خطبہ شروع کیتا نہ کوئی گال نہ کوئی مضمون نہ کوئی واقعہ بس الحمدللہ نحمدہ و نستعینہ پڑھا کہ رومن دی آواز آمن لگ گئی اور ایتھے جو بابیے نات نہ شروع ہوئے حالی میں کے رکھی ہوئے کہ کوئی رومن لگ جاوے آپ سارے دیکھ سا کہ خیر ہے انہوں کی ہو گیا رومن ہوندہ کسے گالتے اینے رومن جو شروع ہویا ایدلے ویکن ایدے ایدلے ویکن ایدے اگلے ویکن پیشاں تے پیچھلے ویکن اگاں سمن کسی نو آئی نہیں یہ روندہ کون ہے کہ رومن دی آواز بد دی گئی اور حدیث پاک دے لفظ ہیں کہ جیویں ڈاچی دا ٹوڈا ماں تو پچھڑ جاوے تو مڑ او رنجدہ ہے اس طرح آواز آمن لگی اس ویلے حضور علیہ السلام پر چھڑا ممبر تو اترے وہ مگر جڑا کھچی دا موڑا انہوں جاتے جفا پایا جفا بھی پائی کھلوتے ہاتھ بھی پھیر دے پین کی فرما دے پین چپ کر نہ رو جے تو چاہنے میں تینوں انہیں کھجور بنا دے بڑے اور روپے آگے جے تو چاہنے میں تینوں انہیں کھجور بنا دے جے تو چاہنے تینوں میں پھڑ لگا دے جے تو چاہنے تیری کھجور ساری کائنات پہنچا دے اور اتنے بھی ایک سوال پیدا ہوتا ہے کہ سکا مڈ تے وڈا ہویا تو پاتری کوئی نہیں سیروی کوئی نہیں حضور پہ فرما دیں جے تو چاہے تینوں میں کھجور بنا دے جے تو چاہے میں تینوں کھجور لوا دے تے تیری کھجور ساری کائنات پہنچا دے تے جے تو چاہے تے تینوں جنت دے باغ وچ لوا دے اس دا سائیں مینوں کھجوراں دی لوڑ بھی کوئی نہیں جنت دے باغاں دی لوڑ بھی کوئی نہیں میری بہشت آئی تیرے قدم ہن این چکر مینوں پٹا چا تے ہیٹھ دفنا چا تے میری قبر دے اوتے ممبر پا چا میری جنت بھی ای ہے میری معراج بھی ای ہے میرا سب کچھ ای ہوئے حضور علیہ السلام پٹوایا ہیٹھ دفنایا اوتے ممبر پایا تے ممبر تے بیٹھ کی فرمایا کہ صحابیو ہاتھ لکڑ ہاتھ سکی لکڑ لیکن ان دے دل وچ بھی میرا عشق ہے میری محبت ہے میرا پیار ہے قیامت والے دن اللہ انہوں بھی اٹھا سی انسان بنا تے تواڈے رلے جنت وچ داخل اللہ کیا جنت دی ٹکٹ کی ہے حضور دی محبت حضور دا پیار لکڑ نو مل جاوے تے لکڑ جنتی جانور نو مل جاوے تے جانور جنتی انسان نو مل جاوے انسان جنتی تے جے حضور دے غلام تے مسلمان نو مل جاوے تے کیا بات